اج وری اسیں اچھی گڈیا سیں تے شہریار خان سان گڈ اگے دے دے سا ملاقات کئی سیں ٹنڈو محمد خان میں ٹنڈو شہریار قریشی صاحب اج وری تاں کے تے شہریار جو گٹیاں نوں دیکھن تھا اکڑی ہی گجر دسو اکر میں گے برا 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 انا پھیرے تے پھیرے تے میں کے بس او اخبار کر گے اگیاں بوٹی بھر میں ہی بھلے دیکھن جڑی اگیاں دیکھن ما شاء الله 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 31 جی 925 صحیح ہے تمام مہربانی ودی انیا ہکڑی تیانا سان دکھا رو دل واری کا او ونی کا دیا